دوستو میں کو تینا جہازاں دی نہیں سمجھ آنی نا دا کام کے رہے جو جھٹ پجھٹے غاں غاں وین یو کازمائی ہوئی گل نہیں جلے کو کام دی گل شروع کرا ہے کہ جہاز تے دوجا کان غزا چاڑ گندن یا تا کھاں کوئی آسمان چینہ دیاں فیکٹریاں پئیاں چل دیاں او گالی کونی مخود دے لوڈے کھانے رانے نہیں پوچھنے تا دن پریش ٹک پئی تھی نہیں ہے خدا دے بندے یہ ایک سکوٹر غریباں کو گھنا دے ہوا سارا کام تا کو 100 روپیاں کر دینا اساں شہر تک ونجنا وی ساکو ہاتھ علی ریڑی نہیں لبدی اکثر بیراواں دیاں پئیاں فرمائشاں کہ لالا ککڑی دا گوشت مانگا تھیا کھلائے کوئی گوشت تے ویڈیو بنا میرے برو تواڈی مثال ہی کان لیے کان گاندھی کھانا تے چونجی چھنکے نہ کھانی ہو تے گلی کرے نہ مانگے تے نہ کھاؤ تے ہاوت اگر ہو حلالی تے دال چال چا پکائی کرو جو ہو حرامی تے آدے اساں کھاونا تا گوشت یہ تے وتنی کیتا کرو جیڑا چھیں سا دکان والے کو دے کے ماس گھندے اوہ کہ چرسی کو دے کے دے تو کہیں دی دیسی ککڑی چوا کے دی کرو او ہوسی تے ناجائز بلا حسن بڑی سلونی ضلع بکھر تحصیل نورپور تھال تو فرمائشا یکی لالا ایک ویڈیو ہے نگو سامے ساگ تے بھی بنا جو اکھے نومبر تو پہ مسلسل ساگ بڑکا کے کھانے ہاں کوئی اکھے دوجی شے گھر پک دی نہیں مکھاں پترا مہنگا یہ گزارا جو تھی نہ پیانے تا کرے نے رہو بچوت پائی تھی نے اکھے نہ لالا نہیں تھی نہ ساڈا گزارا ہون جو جیڑا بھانڈا سونگ اسے جو ساگ دی مشکانی ہے کہ آپ نے فینا کو آگ کھلی نے ساری سریوں اجازت نے ساری توبیں ڈالے بھر کھڑو لگاتار مطلب 4 دیہاڑے ساگ ڈیامی لہذا گزارش ہے کہ ساگ دا کو حل کڈا ونجے اسا راضیاں اس سوغات تو اللہ دے حوالے جڑن چاہی دیے ڈالا بھر کھڑے اے بھائی توجہ جیڑا بھراوی ساڈے مالٹے پیا کھوینے سیاںا تھی ونجے اگر نہ پا گیا اول ٹانگڑے چڑھساں جو وت بین منگیاں دعاواں دیسی بندہ کوئی ایسا اڑ جاگتے یو دیے بھئی مالٹے کھوتے گھر ون کے کھا بغیرو تو تھائیں بوٹے دے تلے با کے کھانا رہنئی MZ کے نیوز کی ٹیم تھانہ مکڑوال میں دہشت گردوں کو حملے میں ناکام بنانے پر پورے میاں والی بالخصوص پنجاب پولیس کو سلوٹ پیش کرتی دوستو ایک بات یاد رہے کہ یہ سب حملے صرف خان صاحب سے بے انتہا محبت کی وجہ سے ہم پر کیے جا رہے ہیں لہٰذا آپ سے گزارش ہے ملک و قوم کی خاطر اداروں کا دلیری سے ساتھ دیں دوستو آج کل تے بدماشاں دی اصلیت رسینا آج کل تے بدماشاں کو تو تساں دیکھ کے سمجھے نے اس نا واقعی کوئی 30 مار خان آنا پہ جو دھوتی مونڈے تے اس کارٹون لگی ہو اس کھیڑی چڑی ہو اس مچھاں چھیں چار ہنڈا تریوی ماڈول لیکن دوستو اصلیت یہ ہونی ہے بھئی انہاں دیاں سوائے مچھاں تو ہر شے پرائی ہونی ہے ہنڈا منگوایا کپڑے لنڈے والے دھوتی رتاس علی کھیڑی ادھار علی کنجات ڈاز تھیون دی دیر ہونی ہے سریاں چ لبدی نن بیراو کوئی امیراں دا بال جام پوے تا پہلو کو کپڑاں دا انتظام کرن بھئی اور سونے تو سونا جوڑا گھنا تے جام پوے بال غریباں دا پہلو پیمپراں دا بندوبست تھیندے امیراں دا بال ایڈا سیاںا ہونے واس لگدا بغیر پیمپر دے پشی وی نہیں کرینا تے غریباں دا بال کرینا اس لے جلے دے تے ہن پیمپر کو نہیں چڑھا پیا زمینداراں دی فرمائش ہے کہ لالا ایک ویڈیو سپرے والاں تے بنا ایڈی ساری بوتل تا 1000 منگ دین اکے چلو کوئی 1000 نال کوئی اسوری کرے آتے خیر ہے کہ ملک مرد مکوڑا ہی نہیں کال اکے جودرے والا سپرے کیتم آج وہاں ڈٹھم لا چنگا رنگ کڈی کھلائی ہاں سچ مکہ دوستو لیٹ کر موبائل استعمال کرنے سے گریز کیا کریں کیونکہ یہ کبھی کبھی ہاتھوں سے نکل کر بوتھے پر بھی وائیں لگتے دوستو خبرنامے دے آخر تے میرے اس خبرنامے کو پورا دیکھنے والے سارے بھراواں واسطے دلی دعائے کمیٹی چامین لکھ دے کہ تقدیر دا مالک دنیا تے میرے یار سلامت رکھیں ہن گزارش ہے ویڈیو کو لائک تے شیئر کر دو میرے ہاں دے ٹوٹیو